اور صرف میں اپنی اس محفل دے سامعیناں نوں نہیں، اتھوں جتھوں تک سننا، میں منت کرساں کہ توجہ نال سننی ہے اور اس میری بات تے عمل کرنا کہ میں کیا آکھنا چاہنا کہ بھائی جان، ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ بڑی مہربانی۔ میں سکندر شاہ راسی، جناب خان صاحب، مدثر خان، جناب مہر حمزہ مگیانہ صاحب، باسط صاحب، مہر عمر بلال، مہر ناصر ڈنگا، تہاڈی نذر شعر۔ ڈھیر ساری توجہ کریسو کہ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ اور اس لائن نال توجہ کرنی ہے، کرے کون دھیان لٹی ونجنا ہے، کس توں کہ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس نگران لٹی ونجنا ہے۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے، جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران لٹی ونجنا ہے۔ توجہ کرنی کہ ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان لٹی ونجنا ہے، ہتھیں چڑھیا ہے۔